لو جی، نہا کے ہو گیا آپاں فریش تے بنا رہے آں روٹی۔ ہن روٹی بنانے آں تے کھا کے چلیے کم تے۔ پیڑا ہو گیا جی۔ لو جی، ایہہ بن گئی روٹی۔ تے ہن آپاں ایہنوں پراٹھے دی شیپ دیواں گے۔ کہ بولو نے جی، آئل۔ پراٹھا بنا کے تے فیر ملدے آں۔ ہاں جی، ناشتہ ہو گیا تیار، کھا کے نکلدے آں کم تے۔ او وی بھائی، اپنی آ گئی گڈی تے جا رہے آں آپاں ہن کم تے۔ ایہہ زندگی پردیسیاں دی، سویرے اٹھو کم تے، دوپہرے کم تے، شامی کم، فیر سویرے کم، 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 کم۔ پردیس چ آ کے بندہ بابے قائد اعظم دا فرمان جیہڑا نا پورا کر لیندا، کم، کم، کم۔ لو جی، پہنچ گئے آپاں اپنی ورکشاپ۔ تے آپاں ایتھے کرنے کم شروع۔ بس ہاں۔ ہاں جی ویرو، ایہہ جی اپنا کم، ورکشاپ پہنچ گئے آپاں تے کم کر رہے آں۔ تے ایہہ گڈی ماشاءاللہ تیار ہو گئی اے، ایہہ کسٹمر کول جا رہی اے، ریڈی اے ایس ٹائم بالکل۔ انشاءاللہ ایداں دی ہور وی جیپاں تیار کر رہے آں، بھراواں نوں دکھاواں گے۔ بالکل تیار اے جی ایس ٹائم، کوئی کسے قسم دا ایہنوں کم ہون والا نہیں رہ گیا۔ کسٹمر کلیئر کرے انشاءاللہ۔ تے ایہہ گڈی تیار کیتی اے جی ماشاءاللہ۔ کمنٹس دسنا گڈی کیویں دی تیار ہوئی اے۔ اللہ خیر کرے گا۔ باقی ہن ویڈیوز آؤندیاں رہن گیاں۔ سارے دوست وی چینل سبسکرائب کرو تے بیل آئیکن دے بٹن نوں دبا دیو۔ ایہہ جی ایہدا اندر، اندروں پوشش کوئی نہیں کروائی۔ اونر نے کہیا کہ نہیں، اندروں پوشش نہیں کرواؤنی، باہروں پینٹ کر دیو۔ تے باہروں پینٹ کیتی اے سر۔ ایہہ جیپ اے جی، ہن ایہنوں آپاں صاف کر کے، دھو کے، ایہنوں پالش وجی اے، ویکس ماراں گے، اس توں بعد تیار کر کے تہانوں دساں گے۔ آ گئے آں ورکشاپ چ آپاں ہن اپنے کم تے۔ تے اگے توں تہاڈے کول نویاں نویاں ویڈیو آؤن گیاں، مسئلہ نہیں اے۔ ایہہ جی ساڈے کول خان صاحب، ایہہ لوری نوں رنگ مار رہے آ۔ ایہناں نے ایہہ لوری تیار کرنی اے۔ آپاں ٹرک آنے پاکستان چ، اوہ اگلی وین میں کر رہیا۔ ایہہ اک بنگلہ دیش توں کاریگر استاد۔ ہاں محی الدین بھائی، بولو، اس گاڑی کا کیا کرے گا ابھی؟ گاڑی کو گھسے گا، انڈر کوٹ مارے گا، ہاں۔ رنگ مارے گا۔ انڈر کوٹ مارے گا، رنگ مارے گا۔ پھر کلیئر مارے گا۔ کلیئر مارے گا۔ یہ ٹچ اپ ہے، ٹچ اپ کر رہے ہیں یہ۔ ہاں جی خان صاحب، بتاؤ پروگرام کا کیا بنا؟ پروگرام پڑ گیا۔ پروگرام پڑ گیا؟ چلو ٹھیک ہے۔ گڈی ساڈے کول ٹچ اپ واسطے آئی سی تے ایہدی تیاری کر رہے آ حسن فورمین تے استاد عمر۔ گڈی دی ٹچ اپ لاؤن گے۔ ایہہ دو گیٹ ٹچ اپ واسطے آ، تے ادھروں ایہہ ٹچ اپ بمپر اے ٹچ اپ واسطے تھوڑا جیہا۔ ایہہ حصہ بمپر دا ٹچ اپ واسطے اے۔ اس توں بعد ایہہ سکرٹاں ٹچ اپ واسطے۔ ایہہ فینڈر پچھلا تھوڑا جیہا، ایہہ جی ٹچ اپ واسطے آئی اے گڈی۔ ایہہ تیار ہوندی اے، فیر تہانوں دسدے۔ ویڈیو تہانوں تیاری دی وی ایہدی پوری مکمل دی پاؤنے۔ فی الحال تیار ہو رہی اے گڈی۔ ایہہ جی ببری سوزر دے سینئر کاریگر پینٹر استاد عمر۔ استاد جی، ایہہ کی ہن مکس کر رہے آ جی گڈی واسطے؟ لیکر بھائی، لیکر۔ لیکر۔ ایہہ لیکر جیہڑا جناب، ایہہ تسی اوہدے تے مارو گے تے کنی دیر بعد ایہہ تیار کر کے اوہناں نوں دیو گے؟ تقریباً 7 کو بجے۔ 7، یعنی کہ 2-3 گھنٹے ڈیڑھ دے وچ؟ ہاں جی۔ تے اس لیکر دے نال شائننگ زیادہ ہوندی اے یا کی چکر اے جی؟ شائننگ زیادہ۔ شائننگ زیادہ ہوندی اے، ٹھیک ہو گیا جی۔ لو جی استاد ہن گڈی نوں شروع کرن لگے لیکر۔ لیکر دے نال چمک آؤندی اے جی۔ لیکر گڈی نوں شروع ہو گیا۔ لیکر توں بعد فائنل ہتھیں لیکر ہوئے گا، اس توں بعد تہانوں فیر گڈی دی سٹیپ اوتھوں بعد کھولاں گے، تہانوں گڈی the review کراواں گے۔ تے گڈی تیار ہوئی اے، استاد عمر نے گڈی تیار کیتی اے، نال استاد حسن نے کیتی اے جی۔ ایہہ حسن ڈینٹر اے جی، ایہناں نے ایہناں دے نال گڈی تیار کیتی اے۔ اگلی گڈی فیر تہانوں دکھاواں گے، اک ہور جیہڑی تیار ہو رہی اے۔ نویں نویں طریقیاں نال نویاں نویاں گڈیاں جیہڑیاں رنگ ہو رہیاں، تہانوں دکھاواں گے اسیں۔ تسیں چینل نوں سبسکرائب کرنا، کمنٹ کرنا تے لائک شیئر کرنا نہیں بھلنا۔ ہر چیز دا تہانوں ریویو کراواں گے، گڈیاں دا ولاگ بناواں گے۔ تسیں سپورٹ کرنی اے، چینل سبسکرائب لازمی کر دینا جی۔ ایہہ گڈی دی ٹچ اپ لگ رہی جی۔ استاد عمر تے حسن، استاد حسن دوویں ٹچ اپ لا رہے اس گڈی دی۔ استاد عمر نال کردے گل بات، پہلے استاد حسن نال کردے آں۔ ہاں جی استاد جی، سناؤ۔ استاد جی گڈی دی ٹچ اپ لا رہے جے۔ کس طریقے نال؟ ایہہ فائنلی گڈی تیار ہو گئی جی۔ ایہہ گڈی بالکل تیار ہو گئی۔ ایہہ سائیڈ چیک کرو۔ ایہہ چیز جیہڑی نا بالکل ساری فائنلی تیار ہو گئی۔ ایہہ اوکے دی رپورٹ اے جی، بالکل تیار گڈی۔ ایہہ ٹچ اپ لائی سی جی۔ دیکھ کے، چیک کر کے ویڈیو دسیا جے کم کداں دا ہویا تے کی غلطی اے۔ کمنٹ کرو، چینل سبسکرائب کرو، لائک کرو۔ آہ فائنلی گڈی تیار ہو کے جا رہی اے جی، بالکل تیار ہو گئی گڈی۔ حسن ڈینٹر گڈی بیک کر کے اوہناں نوں دین جا رہے کسٹمر نوں۔ بالکل کلیئر گڈی، ٹچ اپ وغیرہ ہو گئی اوکے، تسیں دیکھ سکدے او جی۔ کوئی گنجائش نہیں غلطی دی، کسے قسم توں معلوم نہیں ہوندی کہ گڈی ٹچ اپ لگی اے یا نہیں۔ ایہہ گڈی جا رہی اے جی۔